السلام علیکم جی ناظرین۔ ناظرین، اج فیر اسی اکٹھے۔ فیصل ساڈے نال رسیا جی، سدھی گل آ، بڑا مسئلہ بن گیا۔ فیصل صاحب۔ نہیں، نہیں استاد جی۔ فیصل نوں تکلیف آ جی ایہناں دوواں توں، کہندا جی مینوں بہت ذلیل کردے آ، حالانکہ اوہ کہندے جی اسی اینا پیار کردے آں، لیکن مسئلہ اج وگڑ گیا۔ فیصل صاحب، جیہڑی گل کرنی نا، اوتھے اپنے ناظرین دے سامنے جیہڑے تہاڈے چاہن والے نا، اوہناں نوں شکایت دسو۔ نہیں استاد جی، میں پتہ کی چاہ رہیا ہیگا واں کہ اک ٹائم ہے، ہن ریکارڈنگ اسی جدوں کرنے آں، اودوں تسی جگتاں شگتاں کرو۔ ایہہ کی باہر وی یعنی کہ جگتاں، ایدھر وی جگتاں۔ میں اوتھوں سگریٹ اگر لین جا رہیا، گولڈ لیف، ٹھیک ہے؟ ہیں؟ وڈے مر گئے تیرے بیسی پیندیاں، توں آپ گولڈ لیف شروع کرتا، ڈن ہل شروع کرتا۔ تے جے میں اگر ہوٹل تے کوئی کھانے the order کر رہیا۔ تینوں ایہدے چ کس چیز توں پرابلم آ؟ جیہڑا اوہنے کہیا وی وڈے مر گئے تیرے گولڈ لیف پیندیاں۔ ہاں۔ تینوں ایہہ پرابلم آ کہ ایہہ جھوٹ بول رہیا، وڈے نہیں سی پیندے، K2 پیندے سی؟ نہیں، نہیں۔ یا تینوں ایہہ پرابلم آ کہ چار بندیاں چ کوئی دس رہیا؟ میں اس توں بعد ہوٹل تے گیا واں، اگر میں آرڈر کیتا کہ یار، میں کہیا قیمہ وغیرہ دے دیو، لے، وڈے مر گئے دالاں کھاندیاں تے آپ قیمے تے آ گئے۔ ایہہ کی استاد جی، دسو مینوں، ٹھیک ہے؟ کیوں وی ایہہ بکواس؟ میں ہن، میں اگر گڈی دا کہیا ہیگا، تسی مینوں کہیا کہ پرسوں چوتھ دی گل ہیگی اے کہ گڈی فیصل کیہڑی لینی اے؟ میں کہیا استاد جی، میں جیہڑی تسی لے کے دینی، ساریاں نوں تسی کہیا۔ ٹھیک اے نا؟ آہو۔ ہونڈا N نہیں کہیا سی۔ نہیں، نہیں، تسی مینوں کہیا سیگا کہ فیصل، میں ساریاں نوں گڈی لے کے دینی اے، توں کیہڑی لینی اے؟ ہاں۔ ٹھیک اے، ساریاں نوں 70، میں کہیا استاد جی، میں 125 لینی۔ موٹر سائیکل، آہو۔ ٹھیک اے، تے آہ کہندا لو، وڈے مر گئے، سوزوکی فٹ پٹی فلانی ایہہ اوہ۔ ٹھیک اے، آہو۔ سائیکل تے وی کتھے؟ سائیکل کہیا ہونا ایہنے، سوزوکی نہیں کہہ سکدا۔ ایہنے سائیکل کہیا سی تے اوہنے سوزوکی کہیا سی۔ یا ایہنے کلیئر کر لو نا وی۔ پہلے سائیکل کلیئر کر۔ ہاں، کیہنے کہیا وا؟ ایہنے کہیا سی کہ ایہنے کہیا سی؟ ایہناں دوواں چوں۔ کہندے، لو جی، وڈے مر گئے سائیکلاں تے، تے آپ 125 تے، ایہہ تے اوہ فلاں۔ الزام لائیے، الزام لائیے، بندہ یاد ہونا چاہیدا۔ میں سائیکل کہیا کہ اوہنے سائیکل کہیا؟ استاد جی، اصل دے وچ اک سیکنڈ یار۔ یار، توں سائیکل کہیا یا ایہہ سائیکل ایہنے کہیا؟ استاد جی، تسی سائیکل کہن کیہنوں ڈئے او؟ سائیکل نوں کہہ رہے او یا سانوں کہہ رہے او؟ مینوں تسی سائیکل کہو، سائیکل۔ Cycle city. Cycle جٹ۔ سائیکل جٹ۔ جی۔ ہن تیرے لئی میں کی کراں؟ ایہناں دوواں دی زبان بندی کرا دیاں یا کہ ایہناں نوں کہواں کہ وی مطلب تسی مذاق کرو لیکن وڈیاں تک نہ جاؤ؟ نہیں، وڈیاں تک نہیں، مذاق کرن آن ریکارڈنگ، ادروائز میرے نال فالتو وی نہ بولن۔ آن ریکارڈنگ کر لین۔ ہاں جی، آن ریکارڈنگ۔ 1 گھنٹے ریکارڈنگ اے تے وڈے بھن دیو۔ نہیں، نہیں، ایہہ کیہڑی گل ہوئی استاد جی؟ لنک تے جیہڑی گل ہے وے اوہ والی۔ ہن استاد جی تسی ویسے توں کیوں فیر اس کم چ آیا کامیڈی چ؟ تینوں ہور کوئی کم نہیں؟ مینوں تے شوق سیگا، میرے تے شوق سیگا، ابو میرے ایہہ اوہ سارے خاندان دا تسی ہسٹری ویکھ لو۔ میں اج یعنی کہ ڈرامے چھڈدا، مینوں کوئی یعنی کہ وزارت مل رہی اے یا ادروائز میرے ابو کہن ڈئے سیگے، میری امی دی وش سی، میری وش سی کہ میں وکیل بناں۔ ٹھیک اے؟ وکیل؟ وکالت وی میں یعنی کہ کردا رہیا ہیگا واں۔ میری خواہش سیگی کہ میں وکیل بناں۔ وکالت نہیں، توں جتھے جانا تیری اگوں وکالت ہوندی اے۔ ایہہ ذلالت کر رہے نیں۔ خدا دے بندیا۔ او یار، خدا دے بندے، وکیل، پہلی تے گل آ کہ توں وکیل چنگا لگنا سی؟ توں سوچ کے تے آ، جداں دا توں حساب آ، تیری باڈی لینگویج آ، توں کوٹ پا کے توں عدالت چ جانا، توں کداں دا لگنا؟ نہیں تے ہنے ہویا اے، کچھ عرصہ پہلے ہویا اے۔ پہلے ہن توں وکیل ہوندا تے ہن ہو ای جانا سی۔ نہیں، نہیں، میں وکیل اگر ہن ہو تے میں اج ای وکیل لگنا سیگا۔ میں تے پچھلے سال۔ اک منٹ، ساڈی وی سن لو۔ استاد جی، اپنی ایمانداری نال دسو فیر اسی بکواس نہ کریے تے کی کریے؟ یار نہیں، اوہدی گل آ فیصل، ویسے تیرے وکیل نہیں، توں کچھ ہور کہہ دے۔ استاد جی، میں اک اچھے، میرے ابو نے کہیا سیگا کہ پتر، جیہڑی نوکری تے۔ یار ہیگا اک، اوہنے کل اچار وی منگایا، عمران۔ ہاں جی۔ اوہ وکیل آ۔ ٹھیک اے۔ اسی پہلے پروگرام کیتا سی وکیلاں نال، بڑا اوہنوں پسند آیا۔ ٹھیک اے، تے توں ہن اتوں فیر اوہی وکیل توں فیر کہنا۔ اک منٹ، وکیلاں دیاں بلیاں اکھاں ہوندیاں؟ بلیاں اکھاں ہوندیاں، چٹے رنگ والے وکیل ہونے چاہیدے۔ توں پانڈی کہہ لے، توں پلے دار کہہ لے، توں کلی کہہ لے۔ توں وکیل ہوندا نا، جداں دی تیری عادت آ، جداں دی تیرا کھان پین آ، جداں توں سگرٹاں جیب چ پائیاں ہوندیاں، توں کیس لڑدے لڑدے نے نال جج نال گل کری جانی سی، نال توں سوہنا چھلی کھائی جانی سی دانیاں والی کہ جج صاحب، ایہنے پہلے گال کڈھی اے۔ توں انج دا کم آ۔ تے تیرے ورگے وکیل نے مڑ کے ہتھ وی کوٹ نال ای انج انج کر لیا کرنا سی۔ ٹھیک اے۔ رل گئے نال، رل گئے۔ رل کے نہیں، توں وکیل۔ رل ای گئے او تسی۔ بجائے کل کہن ڈئے جی تہاڈا مانیٹر ہیگا، تسی ایہنوں کوئی گل نہیں کرنی، جیہنے ایہنوں کیتی مینوں۔ فیصل، اج نال رل گئے۔ میری گل سن، وکالت جیہڑی نا، سب توں پہلے بھائی جیہڑے ساڈے جنے وکیل بھرا نیں، ساریاں کول معذرت، اسی ویسے شغل لگے آں۔ ساڈے بڑے بھرا وکیل جیہڑے نیں نا ساڈے، مطلب تسی ایہہ نہیں سمجھنا کہ اسی اوہناں دے پیشے نوں ایہہ کر، اسی ویسے شغل لگے آں۔ میرا شوق، میں کہنا میری فیورٹ، میری ہابی سی۔ وکالت، سن، توں سونا وا صبح 5، 6 وجے جدوں دن چڑھدا۔ ہاں جی۔ ایداں ای سونا؟ جی۔ تے 1:30، 2 وجے توں اٹھدا۔ ہاں۔ ایداں ای آ۔ تے ایہہ تیرا سون the time آ۔ عدالت the time آ صبح 8، 9 وجے دا، 7، 8، 9 وجے دا۔ ٹھیک اے۔ 7، 8، 9 وجے تینوں فل نیند آئی ہویا کرنی سی تے توں اوتھے کیس we ایداں لڑیا کرنا سی کہ مطلب جیہڑا تیرے والا بندہ وا، اوہنے اوہنوں ماریا وا۔ اوہنے پہلے ماریا کہ اوہنے پہلے ماریا، تے ایس بحث چ توں کہنا، "جج صاحب دیکھیں، ایہنے پہلے ہتھ چکیا ای۔" اچھا، غصہ وی ایہہ توں ایداں کیس لڑیا کرنا تے جج صاحب نے ویکھیا کرنا سی، یار ایہہ کون آ؟ استاد جی، ایہہ وکیل ہوندا نا تے ایہنے نا جیہڑا کیس جت کے آیا اوہنوں کہنا سی، "تسیں اوپناں چ کر لیندے۔" نہیں، اک منٹ یار فرید یار، تسیں نہ گل کرو۔ ایہہ جنا سوندا وا، ایہنے گھر ستے ہونا سی، اوہدے مجرم نے کہنا، "تسیں آئے نہیں۔" ایہنے کہنا سی، "یار تینوں سدھی سدھی پھانسی آ، میرے آؤن دا کوئی فائدہ ہے؟" استاد جی، جیہڑا فنی تے شغلی جیہا وا نا، عدالت چ جا کے لک جایا کرنا، جج نوں کہنا، "مینوں لبھ لے۔" میرا فیورٹ ایہدی کلی آواز آیا کرنی سی۔ اوہنے کہنا، "ایہہ وکیل کتھوں بول رہیا؟" اوہنے کہنا، "پھٹے دے تھلے لک کے تے لوری پورا کھا رہیا۔" ہن جیہڑا میرا چھوٹا بیٹا فیضان اے، اوہنوں میں وکالت ای کرانی۔ اچھا، ایہو جیہے وکیل ترے جاندے ہون نا، ایہو جیہے وکیل جداں دا پنڈا ہونا، جداں ایہنے ترے جاندے ہوندے نا، پچھوں جیب نکر توں پاٹی، اوہ چوں سیویاں ڈگدیاں ہوئیاں تھلے۔ وی پچھلی جیب چ سیویاں پائیاں جتھے لوکاں نے بٹوا رکھیا ہوندا۔ ہاں استاد جی، ایداں دا وکیل۔ وی دل کرے نسوار رکھی جج دے سامنے، ایہو جیہے وکیل نیں تے اوتھے کہہ رہیا، "توں چپ کر جا، میں گل کر رہیا نا۔" اچھا، ایداں دا وکیل ہووے نا، جدوں مینوں وکیل کیتا تسیں، ہیں، انج سوہنا انج کر کے نا، جدوں مینوں جی تسیں وکیل کر لیا، جج صاحب، ایہناں نے مینوں وکیل کر لیا، فیر آپ کاہتوں بولن ڈیا؟ اچھا، ایداں دا وکیل دا نا سوہنا پینٹ کوٹ پایا ہوندا تے بوٹ دا انگوٹھا پاٹا ہوندا۔ ایہدا انگوٹھا باہر۔ ایداں دا وکیل دا نا لوکی ایڈریس ای چ پچھدے، "یار اوہ دھولا نہیں جیہڑا دھولا، دھولا وکیل اوہدا۔" نہیں، انگوٹھا باہر میری 500 روپے فیس ہونی سی۔ نہیں، مینوں تاں اچھا، فیصل ورگے نا، فیصل ورگی طبیعت ایداں دی نا وچارے دی مسکین جیہی، تے دل کرے مطلب 10,000، 5,000 روپے لیا وکالت دا، تے بحث ودھ گئی اے۔ توقع نہیں سی لیکن بحث ودھ گئی اے۔ ہن بحث ودھ گئی اے تے ایہنوں ایہہ آ کہ وی ایہہ کم ودھ گیا تے سائیڈ تے ہو کے جنہاں نے ایہنوں کیتا نا، اوہنوں کہہ رہیا، "بھائی ایہدا 150 روپیہ زیادہ لگنا کیونکہ بحث ودھ گئی اے، ایتھے مینوں ادھا گھنٹہ ہور لگ جانا وا، تہاڈی مہربانی آ تے 150-200 روپے the margin رکھنا زیادہ۔" اوہناں نے کہنا، "یار توں گل کر، اسیں دے داں گے۔" بہت اچھے، بہت اچھے۔ یار، اوہناں نوں سمجھانا آ، آہ استاد ہوری، آہ استاد آ، اوہناں نوں سمجھانا تے نال رل گئے، نال رل گئے۔ ایہہ وکیل آ نا، وکیل اے تے اتلی جیب چ ڈمرا مچھی تلی پائی۔ تے اوہدی کلی پوچھ نظر آ رہی۔ تے پوچھ نوں لال رنگ کرا کے ٹائی بنائی۔ ایداں دے وکیل نا چیمبر دے باہر پیالے چ تھوڑی سونف رکھی ہوندی مٹھی پا کے، وی ہر آؤن جان نا پکا۔ ہاں، صحیح گل۔ ماڑا وکیل کم۔ ٹھیک اے جی، ایہہ استاد ہوراں نے سمجھانا سی تہانوں تے لگ گئے۔ ٹھیک اے، تسیں وی کری جاؤ۔ اچھا، وکیل سیگا۔ ایہو جیہے وکیل نوں کنفرم یقین ہوندا کہ میں نہیں جتنا۔ ہیں؟ تے ایہنوں پتا ہوندا وی ہرنا ای اے تے ایویں ٹائم ای ضائع کر رہیا۔ تے نال بحث کر رہیا، نال موبائل تے گیم لائی ہوندی اے، کہندے نا۔ ہاں جی، ہاں جی، نہیں، نہیں، ایہہ صحیح کہہ رہیا۔ ہاں جی۔ اچھا، جت دا کج کیتا، جداں کری جتیا کیس تے اپنے نام دا ترانہ بنوایا، "جتنا وی فیصل خان جتنا"۔ اوہ لایا موبائل چ پا کے تے وکیل ججاں نوں سناؤن ڈیا۔ استاد جی، ایہدے کول آئے نا کلائنٹ تے اوہناں نوں پتا وی ایہنے ہار ای جانا تے اوہناں نوں کہن ڈیا وا، "جے میں کالا کرا دیاں تہانوں ایہناں تے۔" اچھا، ایہہ وکیل نا، لڑنا لڑنا تے ہے نہیں۔ تے ہن جیہڑا اک وکیل ایداں دا، ماڑی ٹائپ وکیل ایداں دا بن جاندا۔ ہاں۔ تے اگلا وکیل بہت تگڑا ہوندا۔ ہاں۔ تے اوہ جناب جی ایہہ ہن دیکھدا کہ یار اگلا وکیل فل چڑھائی کرتی، تے جنہاں نے ایہنوں کیتا ہوندا نا وکیل، اوہ پچھے نوں، "فیصل صاحب، فیصل صاحب، کیس ہتھوں جا رہیا۔" تے ایہنوں سمجھ نہیں آ رہی وی اوہناں دیاں دلیلاں ای بڑیاں پکیاں نیں۔ تے کہندا، "ٹھہر جاؤ جی، اسیں نہیں بحث کرنی، ساڈی ہاہ پینی اے انشاءاللہ تعالیٰ، ساڈی ہاہ پینی۔" یار۔ ایداں دا وکیل ہوندا جیہڑا اپنے ابے نوں وی لے جاندا، کہندا، "تسیں گلے تے بہہ جایا کریو۔" اوہ تے گلاں۔ ہاں۔ یار ایہہ نا کیسے تسیں وکیل بن کے کرنا کی اے توبہ؟ اچھا، ایہو جیہا فرینڈلی وکیل ہوندا، پورے چیمبر چ یاری دوستی ہوندی۔ اندر کیس لڑ رہیا، جج صاحب دے سامنے کھڑا، تے پچھوں نکا جیہا منڈا دوڑا کے کہندا، "فیصل، اوئے آیا ای او۔" تے فیصل کہندا، "اوئے اچھا، اوہناں۔" اچھا۔ فیصل، اوہ بھائن بلاؤندے۔ توں جدوں وکیل ہونا سی نا، تے جیہڑے بیٹھے نہیں ہوندے عدالت چ، لوک جیہڑے بیٹھے ہوندے، جیہڑے سن رہے ہوندے، اوہناں نے جدوں توں آیا کرنا، اوہناں نے کہنا، "اوئے آیا ای۔" ہن مزہ آئے گا کیس the. اوئے، اوئے، بڑا شغلی ہویا۔ اچھا، ہن تے ڈرامے چ کم کرنا۔ ایہنے کہنا، "یار، کیس بھاویں ہار گئے، پر شغل بڑا لگا یار۔" اچھا، ہن تے ڈرامے چ کم کردے نا، تے جے وکیل بن جاندے نا، ایہناں عدالت دے فیصلے نوں کہیا کرنا سی، "دیکھیا اوہدی پنچ لائن کیسی سی؟" اگر فار ایگزامپل میں وکیل ہوندا تے میں فیس نہیں سی لیا کرنی۔ ہاں، دانے لیا کرنے سی بھجے، چھلیاں لے لیلن دیاں۔ کیہڑیاں چھلیاں؟ بکواس نہ کر، لیلن دیاں جتیاں وی لیا کرنیاں۔ لیلن دیاں جتیاں کی؟ ایداں دے وکیل نا چیمبر تے اپنا چھوٹا بچہ بٹھایا ہوندا تے آپ پھردا ہوندا باہر۔ ہاں۔ سوہریاں دے گیا ہوندا، بچے نوں چیمبر تے بٹھا کے۔ ٹھیک اے استاد جی۔ اچھا، وکیل، اچھا، وکیل۔ یار فیصل، توں کیوں فیر شغل والی گل کیتی؟ ایہہ شغل والی گل میں تہانوں دسن ڈیا واں۔ استاد جی، سوہرے نوں آ کے نا بچے نے، اج کم کوئی نہیں کیتا یار، وکیل آ توں۔ کوئی کیس دوسرا وکیل لڑی جان ڈیا تے چپ کر کے کھلوتا، کہندے توں نہیں بولدا؟ ہینڈ فری لا کے کہندا، کی؟ مجرم۔ ہن تسیں ایہناں دی فیور کرنی کہ میری کرنی؟ استاد جی، اوہ جھوٹھ ہی بولی جانا۔ تیری فیور کر رہیا، پر توں گل وی تے اوہ کرنا بئی توں ایہو جیہی وکیل بننا سی۔ نہیں تے وکیل اللہ رحم کرے کہ میں نہیں بن سکدا۔ جیہڑا بندے نے وکیل بننا ہوندا وا، اوہ چلو وکیل نہیں بندا تے کوئی ریڈر بن جاندا، کچھ ہور بن جاندا، لاگے لاگے والا بن جاندا۔ نہیں، نہیں۔ توں وکیل بننا سی تے توں سٹیج ایکٹر بن گیا۔ نہیں، 54 پڑھنیاں سی میں۔ لے۔ بڑی گل کرن۔ استاد جی، کدی نرسری چ گریجوایشن میں کیتی سی، وکالت اگوں میں جو مرضی کر لیندا۔ اج تک سنیا تسیں تیسری چوتھی چوں پنج پنج کمپاؤنڈ آئیاں ہون؟ ایہہ وکیل ہوندا نا استاد جی، تے چنگچی دی ستویں سواری نوں ہویا کرنا سی۔ ٹائی لائی تے انج پھڑیا سجا۔ پتہ کی گل استاد جی، میں انصاف لین آیا سی تہاڈے کول۔ بھانڈا لیا۔ ایہناں نوں میں ڈرایا ہویا فل کہ میں استاد ہوراں نوں شکایت لاواں گا تہاڈی۔ یار، اوہ تے میں ایہناں دا کر لینا علاج۔ نہیں، تسیں کیہڑا، تسیں تے علاج کرنی۔ کہندا جی بل گیٹس نے پہلے والا کم شروع کیتا، میرے پردادے کول ادھار لے کے کم شروع کیتا۔ ایہہ گل بندی ذہن چ آؤندی؟ یا توں وی تے اوہناں نوں بچے نہ سمجھ کے نا توں اوہناں نوں لمیاں لمیاں چھڈیا کر۔ ایداں دے وکیل نوں نا جج پچھنا ٹائم کی ہویا، کہے گا چھوٹی سوئی 3 تے آ، وڈی سوئی 7 تے آ۔ تینوں سدھا دسنا وی نہیں آؤندا یار۔ اچھا، ایداں دے وکیل نوں نا گھڑی لائی ہوندی تے کنجوس جیہے وکیل ماڑے جیہے، 200-300 وی، تے کسے نوں کوئی شے وی نہیں دینی۔ تے کسے نے پچھ لینا، یار ٹائم کی ہویا؟ توں اپنی لے آ، کی اے؟ میری گھڑی اے، توں اپنی لے۔ اچھا، ایداں دے وکیل the face فوس کوئی نہیں ہوندی، بس ایہہ ہوندا میں کیس جت کے مینوں میرے گھر لاہ آؤنا بس۔ یار بندہ میرے گھر لاہ دیو۔ لے جی، کوئی ایداں میں کیس جتنا نا، کیس جت کے لو بھین مینوں میرے گھر لاہ دیو۔ استاد جی، وکیل آ تے آہ جیب سائیڈ والی اینی پھلی ہوئی، میں کہیا ایہہ کی؟ کر راہ چ لنگر لبھے، لنگر لے کے راہ چ۔ لنگراں لے جا نا، کوٹ لاہ دیندا سی تاکہ کوئی مینوں پچھان لے میں وکیل آں۔ ہرا کوٹ رکھیا اوہ پایا وا۔ اوئے میرے مولا۔ فیصل صاحب، تسیں اوہناں نوں فیر ایہہ کہنا سی کہ جی میں وکیل نہیں بننا یا میں کچھ ہور، تسیں کہندے، تسیں گل آپ جان کے غلط کیتی۔ پتہ کی گل استاد جی، میں ہمیشہ والدین دی وش ہوندی، ہن میری وش اے میں اپنے بیٹے نوں پڑھا لکھا کے اوہنوں وکیل ہی بنانا تے میں اوہنوں کہنا کہ فیس نہیں لینی۔ ایہہ جیہڑا پھردا ہوندا باہر۔ سہیل۔ سہیل۔ سہیل نوں ڈاکٹر بنانا۔ جیہنوں لوکی یلا یلا کہندے آ۔ اوہنوں میں ڈاکٹر بنانا تے میں اوہنوں کہنا کہ پتر، فری توں علاج کرنا دنیا دا۔ جی، نم نا ایڈی لمی پینگھ پائی نا اوہنے۔ حالانکہ اوہنے اج تک پاپا نہیں کہیا، ابو نہیں کہیا، بڑھا کہندا وا تے اوہنے وکیل بننا۔ ٹھیک اے۔ دیکھ لو۔ نم نا پینگھ پا کے چاواں لیا کے دیندا۔ خواہش تے اچھی نا، وش تے اچھی اے۔ فیصل صاحب، میری گل سنو۔ ہن اک، نہیں استاد جی، میری گل سنو۔ بہت سارے ماں باپ، میں ہن وچ نا شغل دے وچ کوئی گل وی سن لیا کر۔ ہاں جی، دسو۔ اپنے بچیاں دی تربیت جیہڑی نا، ہاں۔ سب توں پہلے ماحول اوہناں دی تربیت کردا وا۔ ماحول۔ ٹھیک۔ جتھے توں رہنا نا، ہاں۔ دیکھ، اک بچہ جس سکول چ پڑھدا، اوہدے نال دی جیہڑی گیدرنگ ہوندی نا، توں کدی دیکھیں گا نا، اک ڈاکٹر اگر تینوں کہے گا نا، بہت گھٹ اس طرح ہوندا اے کہ ماڑی جگہ توں کوئی پڑھ کے کوئی بچہ ڈاکٹر بن جائے، اوہ اک بہت وڈی گل ہوندی اے۔ ٹھیک۔ لیکن نارملی اکثریت نال پتہ کی ہوندا اے کہ اگر کوئی سکول بہت اچھا اے، اوتھے اگر مطلب میرا بچہ پڑھ رہیا اے، تے اوہدی 50,000، 30,000، 50,000، 40,000 اوہدی فیس آ۔ ٹھیک اے۔ اوہدے نال دے بچہ وی 40,000 دے رہیا اے۔ ظاہری بات اے کہ اوہدا وی، اوہدے باپ دا وی کاروبار ٹھیک ہوئے گا، ٹھیک ہوئے گا۔ افورڈ کردا اوہ، ٹھیک اے نا؟ ہن میرا بچہ ڈاکٹر بن گیا، اوہدا وی کتے ڈاکٹر یا انجینئر یا اوہ وی بنیا ہوئے گا۔ جدوں اوہ وڈے ہوئے نا، اوہناں دی شادیاں ہو جانیاں، تے اوہ فیر کہندے نیں، یہ میرا کلاس، عمران خان کی کہندا آکسفورڈ دا؟ بے نظیر میری کلاس فیلو ہے۔ ٹھیک اے۔ فلانا میرا کلاس فیلو اے۔ ٹھیک اے۔ سمجھ آ رہی گل دی؟ وہ جو فلانا، یو کے کا فلانا وزیر ہے، وہ آکسفورڈ میں میرا کلاس فیلو۔ ایہی گل ہوندی نا؟ ٹھیک اے۔ ٹھیک اے۔ تے ماحول سب توں پہلے، پڑھائی اکلی نہیں ہوندی بئی میں بچے نوں ڈاکٹر بنانا، ڈاکٹر، اوہ کتھے رہ رہے نیں، اوہناں دی آلے دوالے والی گیدرنگ کی آ، اوہناں دے دوست کی نیں، پہلے اوہ وی ماں باپ نے مینج کرنا ہوندا، فیر اوہنے ڈاکٹر بناؤنا ہوندا۔ تیرے بچے، اللہ معافی دیوے، کوئی دن ایسا نہیں ہوندا جدن نالی چ پیر نہیں اوہناں دا ڈگدا تے اوہ گھر آ کے دھوندے نہیں پیپ لا کے باہر۔ سوری فار کٹ، میں تہانوں دسنا۔ کی کہیا؟ Sorry for cut. کی کٹ؟ Cut you. ہاں۔ Sorry for cut you for talk. ہن میں استاد جی، میں ڈی پی ایس پڑھیا۔ تینوں کوئی محلے چ نہ کہوے۔ کی؟ کہ ایہہ مطلب ایتھوں جیہڑی نا اوہ ایہہ چیز چکی گئی اے کسے دکاندار دی۔ ہاں۔ تے کوئی تیرے منڈے دا ناں نہ لوے، کوئی کچھ نہ کرے، توں سدھا اوہ سن کے سدھا گھر آ کے اپنے منڈے نوں کٹن لگ پیندا کہ کتھے رکھی اے۔ حالانکہ تینوں کسے نے نہیں کہیا ہوندا۔ استاد جی، ایہدے منڈے نوں اللہ تعالیٰ معاف کرے۔ استاد جی، ویکھو کیہو جیہی گلاں کرنے یار، میرے کول غلطی۔ توں گل بکواس نہ کریں کوئی وی غلط ملط، میں تینوں کہن ڈیا، میرے بچے۔ ایہدے منڈے دا بچے، میں تینوں کی بکواس کردا کہ اگر توں اپنے بچے دی تربیت اچھی کرنی، پہلے اوتھوں نکل، کسے اچھی جگہ تے آ۔ تربیت اوہناں دی بہت اچھی۔ اوہناں دے آلے دوالے، سمجھ آ رہی گل دی؟ بیٹا، پہلے ماں باپ سب توں پہلے جدوں بچے چھوٹے چھوٹے ہوندے نا، چھوٹے چھوٹے، جنہاں نے اپنے بچے دی پرورش اچھی کرنی ہوندی نا، اوہ ہلے بچے سکولے وی نہیں داخل ہوئے ہوندے تے اوہ سوچدے نیں اپنی بڈھی نال بہہ کے کہ بیگم، یا بڈھی کہندی آ کہ سرتاج، آپاں گھر نا ایتھوں فلاں جگہ تے لے لئیے، کیونکہ اگے اسیں بچیاں دی تربیت شروع کرنی اے تے ایہہ ماحول اے، ایہہ گلی، ایہہ محلہ اوس حساب دا نہیں ہیگا۔ تسیں مینوں گھر لے کے دیو، لیو گھر۔ میں تینوں 36 واری تے کہہ لے دینا، توں مندا ای نہیں۔ تسیں اپنے کولوں لے کے دیو، میں تنخواہ چوں پیسے دؤں گا تہانوں۔ توں حسینہ بکواس نہ کرنا وچ، سیریس۔ اللہ نے ذریعہ ای بناؤنا ہوندا وا۔ ذریعہ بناؤنا۔ میں تہانوں کہیا کہ تسیں مینوں لے کے دیو، اپنے کولوں لے کے۔ میں ای لے کے دینا سی۔ آہو، تے تسیں لے کے دیو۔ جس طرح میں کہہ رہیا اوداں میں تہانوں۔ اوہنے کہیا وا اپنے بچیاں توں چپ کر جا، توں نہ وچ بولو، میری تے استاد جی دی گل ہون ڈئی۔ اوہنے کہیا میں بچیاں نوں اچھا ماحول دیاں گا۔ اچھا ماحول دین نہیں ڈیا۔ لائٹاں لواؤن لگا چھت تے، تے تھلے چونے نال ویلکم لکھ کے۔ ماحول ہوندا اک تہاڈے گلی محلے دا بھائی۔ مجرم کہندا جی میرے کول بندہ قتل ہو گیا، کہندا کہ مر تے نہیں نا گیا بندہ۔ اچھا، کیس جت گیا، شاہد خان آفریدی وانگوں انج کر رہیا۔ ہاں۔ یار، کیس جتیا۔ یار، توبہ۔ بہت اچھے۔ نہیں، کیس جت کے تے جیہڑا کٹہرے چ کھڑا نا، جیہڑا اپنے والا بندہ جیہنوں جتایا، اوہنے ایداں کر رہیا، ایہہ کر۔ اچھا، ہن میں نا حساب لا لیا استاد جی۔ اچھا، کیس جت کے باہر حلوائی بٹھایا، موتی چور لڈو بناؤن۔ میں نا ہن حساب کتاب کی لایا کہ وکیل ہوندے پڑھے لکھے، مجرم دے کول فائل لے کے آیا، اوہنوں کہیا سائن کر دیو، ایہہ ایداں کرن ڈیا۔ ہاں۔ سائن کر یار۔ پتا کی، ہن میں نیکسٹ ایہناں دی شکایت تہاڈے کول وی نہیں لے کے آواں گا۔ بھائی جان، میں کہہ رہیا کوشش کراں گا کہ اوتھے ایہنے ایہدے بل شل میں پاڑ دینا میں۔ ایہنے میرے اتوں استاد جی ضائع ہو جانا جے، میں تہانوں۔ توں اپنے باپ دادے دا، توں ضائع ہونا۔ توں اپنے باپ دادے دا تعارف کرا، بندے دے پتاں والا۔ اک جی مہان سی، میرے والد صاحب فلانے سی، میرے دادا جی پتا، انج دیاں گلاں تے فیر اگلے نے گل ای کرنی۔ استاد جی، وڈی گل، کہندا ہلاکو خان سی، ہلاکو خان، میرے پردادے، پتا نہیں کیہڑے دادے نے اوہدا انج کر کے، انج کر کے بانہہ پھڑی آ تے اوہدا خون روکتا۔ میرے ایڈے پردادا۔ جتھوں مرضی پچھ لے، جتھوں مرضی پچھ لے۔ اچھا، تے ایہہ وی سچ وا بئی کہندا کٹپا میرا تایا؟ کٹپا کون؟ ایہہ تے بکواس۔ باہوبلی۔ آہ تے جگت کرن ڈیا، آہ تے جگت کرن ڈیا۔ وکیل آ تے یوٹیوب چینل وی اے۔ نہیں، وکیل بحث کری جا رہیا، بحث کری جا رہیا۔ کہندا جی بحث کاہتوں کر رہیا؟ کہندا واچ ٹائم پورا کر رہیا۔ کہندا بحث تاں بندی نہیں، کاہتوں کری جا رہیا؟ کہندا چپ کر، واچ ٹائم پورا کر۔ 1000 منٹ۔ مدعی کہندا یار سانوں کیس دی نوعیت دس، کہندا کمنٹس چ ویکھ لیو۔ بندہ صرف سوٹی پھڑ لوے فرید تے ایدھروں شروع ہووے تے اوتھے تک جاوے۔ یار۔ استاد جی، ایہہ زیادتی، استاد جی، میں تہاڈے کول انصاف دی ہن توقع نہ رکھاں، ٹھیک اے نا؟ وکیل بن کے۔ تہاڈے کول انصاف دی کوئی امید نہیں اے، کوئی توقع نہیں اے۔ تسیں اتوں اتوں کہندے او کہ بئی مانیٹر اے تہاڈا۔ گانا سناؤ، چھڈو۔ استاد جی، پلیز، گانا سناؤ۔ فیصل۔ تے گل میری بنے کوئی نہیں لگی۔ لو جی، میں فیصل ڈرامے۔ گل میری کوئی بنے نہیں لائی تسیں۔ فیصل صاحب، میں تہانوں گانا سناؤنا۔ نہیں، تسیں گل تے نہیں نا بنے لائی، ایہناں نوں سمجھایا تے ہے نہیں تسیں۔ گانا سنو، مزہ لوو یار۔ ہیلو۔ میں نہیں لینا مزہ مزہ، چل۔ Hello. Hello guys, put your hands together. Mr. Sajjad is singing a song. Yeah. Hello. لو جی، فیصل دی نذر۔ کمزور آ۔ ہمیں جو تمہارا سہارا نہ ملتا، بھنور میں ہی رہتے، کنارہ نہ ملتا۔ ہمیں جو تمہارا سہارا نہ ملتا، بھنور میں ہی رہتے، کنارہ نہ ملتا۔ کنارے پہ بھی تو لہر آ ڈبوتی، اگر تم نہ ہوتے، اگر تم نہ ہوتے۔ ہمیں اور جینے کی چاہت نہ ہوتی، اگر تم نہ ہوتے۔ یار فیصل۔ ہوتے۔ تمہیں دیکھ کے تو لگتا ہے ایسے بہاروں کا موسم آیا ہو جیسے۔ فیصل نوں کچھ یاد آ گیا بھاجی، واہ واہ۔ تمہیں دیکھ کے تو لگتا ہے ایسے بہاروں کا موسم آیا ہو جیسے، دکھائی نہ دیتی اندھیروں میں جیوتی اگر تم نہ ہوتے، اگر تم نہ ہوتے۔ ہمیں اور جینے کی چاہت نہ ہوتی اگر تم نہ ہوتے، اگر تم نہ ہوتے۔ استاد جی، کیا بات استاد جی، بہت اچھے۔ فیصل بھائی۔ استاد جی، بہت اچھے۔ استاد جی، اک ادھے گانے دی ہور گنجائش ہیگی آ؟ ہیں؟ اوہ ویسے استاد جی، میں ایہناں نوں معاف اک شرط تے کرنا، گلابی آنکھیں۔ اچھا، غلابی نہیں ہوندا، گلابی ہوندا۔ پورا پاکستان اس گانے نوں غلابی آنکھیں کہندا، غین نال۔ ایہہ گاف نال ہوندا، گلابی آنکھیں۔ استاد جی، نالے پاگل کہندے نیں کچھ لوک پاگل نوں۔ آہو۔ نہیں، بہرحال ایہہ گانا جیہدے کول سنو گے نا تسی، گلابی گاف نال۔ ہاں۔ گلاب کا پھول ہوتا ہے نا، اس سے گلابی ہوتا ہے۔ گلابی آنکھیں سناؤ۔ ہاں۔ فیر مان جا، ڈانس کرے گا گلابی آنکھیں تے؟ استاد جی، اوہ تاں میرا فیورٹ گانا ہیگا۔ اپنیاں یرقان زدہ۔ کوئی وی گا لو، ایہدا فیورٹ۔ لو جی۔ چلو جی، لو جی۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ سنبھالو مجھ کو او میرے یارو، سنبھلنا مشکل ہو گیا۔ دل میں میرے خواب تیرے، تصویریں جیسے ہوں دیوار پہ۔ تجھ پہ فدا میں کیوں ہوا، آتا ہے غصہ مجھے پیار پہ۔ میں لٹ گیا مان کے دل کا کہا، میں کہیں کا نہ رہا، کیا کہوں میں دلربا۔ برا یہ جادو تیری آنکھوں کا، یہ میرا قاتل ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ لا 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 لا۔ میں نے سدا چاہا یہی، دامن بچا لوں حسینوں سے میں۔ تیری قسم خوابوں میں بھی بچتا پھرا نازنینوں سے میں۔ توبہ مگر مل گئی تجھ سے نظر، مل گیا درد جگر، سن ذرا او بے خبر۔ ذرا سا ہنس کے جو دیکھا تو نے، میں تیرا بسمل ہو۔ ہو گیا۔ گلابی آنکھیں جو تیری دیکھی، شرابی یہ دل ہو گیا۔ لا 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 لا، لا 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 لا۔